السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول بسم اللہ الرحمن الرحیم وَأَنزَلَ اللَّهُ عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ ساری دنیا اللہ پاک بنائیے سانجھی اور شریک نسانی کائیے جنہاں نو اللہ نال پیار ایک ہتھ کھڑا کرو جنہاں نو سونے نبی نال پیار دوجا ہتھ کھڑا کرو جیڑے قرآن حدیث نو مندے نے ذرا کھڑے ہو جاؤ تے تھوڑا تھوڑا اگے آ جاؤ اگے آ جاؤ بیٹھ جاؤ اگر میں تو انہوں پریشان کیتا ہے منو اللہ دی رضا واسطے معاف کرنا زندگی دا پتہ کوئی نہیں کیڑے موڑ تے ختم ہو جائے آج گلہ ہون گیا منہ تے میرے ٹائم دا تو انہوں پتہ نہیں لگنا کیڑے ویلے میرا ٹائم گزر گیا انشاءاللہ تعالی میرا اللہ دی ذات تے بھروسہ ہے 21 سالان دے اندر پہلی مرتبہ اس مسجد دے اندر رحمت مسجد دے اندر تیری اور ساڑی ملاقات اللہ نے کرائی ہے جی میں خوبصورت مسجد ہے نا اللہ ایویں ساڑے دل بھی خوبصورت بنا دے آمین کہہ دے ساری دنیا اللہ پاک بنائیے سانجھی اور شریک نسانی کائیے اور بڑا زور ملنگ سن دے ہو اوکھے پینڈے لمیاں راواں عشق دیاں فیصلہ بادیو نوٹ کرو ذرا ساری دنیا اللہ پاک بنائیے سانجھی اور شریک نسانی کائیے ساری دنیا اللہ پاک بنائیے سانجھی اور شریک نسانی کائیے مرگی دے وچ انڈا نہ روشن دانس دا روزی پہ آدین ہے ایک نگران اس دا ڈائی کی تھی فٹ تے رکھیا سچائے چون چو کردہ باہر آ گیا بچائے
بلی ویکھ کے ماں وال بھجدا نسدا اے آ گیا دشمن ماں نوں دسدا اے سجن دشمن دی کنے پہچان کرائی اے سانجھی اور شریک نسانی کائیے چل ذرا تو ویکھ کھا یار اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی بولو ذرا چل ذرا تو ویکھ کھا یار اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی کاریگر پہ ہڈیاں گوشت جوڑ دائے بند کمرے وچ کیویں مٹیریل لوڑ دائے گوشت دودھ ملائیاں بندے رجنائے جدوں بلاوے اللہ کنڈ کر بھجنائے ہکو اللہ جس دی ساری خدائی سانجھی اور شریک نسانی کائیے ساری دنیا اللہ پاک بنائیے سانجھی اور شریک نسانی کائیے ہکو فل نو چوسیا پونڈ تے مکھیاں نے ونڈاں دوآں وچ کیویں رب نے رکھیاں نے کہہ دیو ہکو فل نو چوسیا پونڈ تے مکھیاں نے ونڈاں دوآں وچ کیویں رب نے رکھیاں نے مکھیاں بناون شہد تے پونڈ چ زہرانے شہد تے زہر دیاں وی کٹھیاں نہرانے پیپ لینا دیاں کیویں وچ رکاوٹاں نے خالص شہد نہ بالکل زہر ملاوٹاں نے وکھری وکھری کنے ونڈ بنائیے سانجھی اور شریک نسانی کائیے چل ذرا تو ویکھ کھا مجھا گاوانو گوبر خون والیاں یونا تھاوانو پیپ لینا دیا کیویں ویچ رکاوٹاں نے پیپ لینا دیا کیویں ویچ رکاوٹاں نے خالص دودھ نہ بالکل خون ملاوٹاں نے خالص دودھ نہ بالکل خون ملاوٹاں نے خالص دودھ نہ بالکل خون ملاوٹاں نے وکھری وکھری کنے ونڈ بنائیے سانجھی اور شریک نسانی کائیے مختصر حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے جو پوری کائنات دا خالق مالک حاجت روائے مشکل کشائے جو تینوں اور مینوں زندگی دین والا ہے عزت دین والا ہے شہرت دین والا ہے تندرستی دین والا ہے حجر و شجر بنان والا ہے جو رات اور دن دے نظام چلان والا ہے جو گرمی اور سردی دے نظام چلان والا ہے جو ہواواں اور بارش دے نظام چلان والا ہے جو سوچن واسطے دماغ دین والا ہے ویکھن واسطے اکھ دین والا ہے سنن واسطے کن دین والا ہے چلن واسطے پیر دین والا ہے جو ساری کائنات دا سلسلہ چلان والا ہے اس رب العالمین واسطے اور درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ جتھے میرے محبوب دا نام آئے بلند آواز نال پیار نال درود پڑھیا کرو جیڑا میرے محبوب تے ایک واری درود پڑھ دے اللہ 10 نیکیاں دے دیندہ ہے 10 درجات بلند کر دیندہ ہے 10 گناہ معاف کر دیندہ ہے جیڑا میرے محبوب تے 10 واری درود پڑھ دے
ایک 100 نیکیاں 100 دراجات بلند 100 گناہ معاف جڑا 100 واری درود پڑھدا ہے 1000 نیکیاں 1000 دراجات بلند 1000 گناہ معاف جڑا 1000 واری میرے نبی تے درود روزانہ پڑھدا ہے 1,00,000 نیکیاں 1,00,000 گناہ معاف 1,00,000 دراجات بلند اور جڑا بے حساب میرے محبوب تے درود پڑھدا ہے بے حساب درود پڑھدا ہے نمازاں دی پابندی کردا ہے سنت دے مطابق نماز پڑھدا ہے پڑھدا ہے ادھر موت آئے گی ادھر جنت الاٹ ہو جائے گی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے جو پوری کائنات دا رہبر بن کے آئے رہنما بن کے آئے پوری کائنات نال اعلیٰ بن کے آئے پوری کائنات نال حسین بن کے آئے امت دے واسطے سوچ لے کے آئے امت دے واسطے فکر لے کے آئے امت دے واسطے ہرس لے کے آئے جو تقریر اعلیٰ لے کے آئے تفسیر اعلیٰ لے کے آئے بیان اعلیٰ لے کے آئے قرآن اعلیٰ لے کے آئے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے فیصل آباد دے زندہ دل نوجوانوں بھائیوں بزرگوں معززات روحانی ماں اور بہنوں اور بیٹیوں میری دلی دعا ہے اللہ رب العالمین ساڑی اج دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ذریعہ نجات بنا دے اچھی آمین کہہ دیو میرے دوستوں میرے بھائیوں میرے بزرگوں میں جو چند ایتاں اللہ دے قرآن وچوں تواڈے سامنے تلاوت کیتیاں نے اے دے مطابق انشاءاللہ گفتگو ہوئے گی زیادہ کوشش کرانگا حمد و نعت وچ شعر زیادہ ہون کیونکہ میرے برادر محترم میرے بھائی بڑی محبت کرن والے بڑا پیار کرن والے شہر اسلام میری جند جان حضرت مولانا ایوب صابر صاحب اللہ انہاں دی زندگی دراز فرمائے اچھی آمین کہہ دیو میرے دوستوں میرے بھائیوں میرے بزرگوں اللہ نے اعلان فرما دیتا ہے یا ایھا الذین آمنو اطیعوا اللہ و اطیعوا الرسول ایمان والےو میری پیروی کرو میرے نبی دی پیروی کرو میری پیروی کرو میرے نبی دی پیروی کرو ہن پہلی گل اے کہ میرا عقیدہ نوٹ کرو چھوٹا قرآن لے کے آؤ میرا عقیدہ نوٹ کرو کہ میرا عقیدہ کی ہے میں الحمدللہ کچھ غلط فہمیاں میرے دوستان دے پراواں دے دلاں دے اندر ذہناں دے اندر نے وہ انشاءاللہ دور کرنا چاہنا پھر انشاءاللہ تعالیٰ آگے گفتگو دا سلسلہ جاری ہو جائے گا میرے دوستو میرا عقیدہ ہے وے کہ اللہ دا ولی ہوئے او دی جتی دی خاک میری جماعت دا عقیدہ ہے اللہ دا ولی ہوئے او دی جتی دی خاک ساڑی اکھی دا سرم ہے جیڑا اللہ دے ولی نو نہیں مندہ وہ بندے شیطان ہے جیڑا آکھے سونے نبی نو وڈے پرا جی نہ سمجھو اس کوڑے بے ایمان نو گولی مار دیو جیڑا آکھے میرے نبی نو وڈے پرا جی نہ سمجھو صلی اللہ علیہ وآلہ وسلم فیصلہ آباد دے رہن والے ہو رحمت مسجد دے اندر آن والے ہو اے دو میں ہاتھ میرے اللہ دے قرآن تے نے اسی سونے نبی نو وڈے پرا جی نہ نہیں جے سمجھ دے ایس تو وڈی کوئی دلیل ہو ہی نہیں سکتی اللہ دے کارے چ بیٹھ کے اعلان کرنا لوگوں میرا نبی تے او نبی ہے آسمانہ بننے انگل مبارک اٹھائے چند دو ٹکڑے ہو جائے چہرہ مبارک اٹھائے اللہ قبلہ تبدیل کر دے وے لوٹے جو اتبار کر دے پن چشمے جاری ہو جان گو نو کلمہ پڑھائے گو کلمہ پڑھنا شروع کر دے وے پتھرہ نو کلمہ پڑھائے پتھر کلمہ پڑھنا شروع کر دیں لوگوں تیرے میرے پسینے دے اندر بدبو ہی بدبو ہے میرے آقا دے پسینے دے اندر خوشبو ہی خوشبو ہے تیرے میرے لب دے اندر وبا ہی وبا ہے میرے مدنی دے لب دے اندر شفا ہی شفا ہے محبوب دا لب کوڑے کھوچ پہ جائے کوڑا کھو مٹھا ہو جائے جابر دی ہانڈی چ پہ جائے 1400 سیابی کھا جان حضرت قتادہ دی ٹوٹی لب تے لگے آنکھ تے ڈیلے تے لگے آنکھ ٹھیک ہو جائے حضرت علی دی آنکھاں تے لگے درد ٹھیک ہو جائے میرا نبی درختان دے کولوں گزرے درخت چوکے سلام کرن میرا نبی درخت نو بلائے درخت میرے نبی دے قریب آ جائے انہی شان والا نبی انہیں مقام والا نبی چھوڑیے فرقہ وریت نو قرآن میرے ہاتھ چھے اس فرقہ وریت نے ساڑے بڑے نقصان کیتے نے پرہا کولو پرہا جدا کرائے فرقہ وریت نے برادری کولو برادری جدا کرائی فرقہ وریت نے پنڈا چ لڑائی پائی فرقہ وریت نے وکھریاں مسیتاں بنائیاں فرقہ وریت نے ایک دوے دے خلاف ایک دوے دے مخالف کیتے فرقہ وریت نے مینوں ایمان نال دسو قرآن محبت دا ول دسدا ہے کہ نفرت دا سارے نے یار بول دے محبت دا ول دسدا ہے کہ نفرت دا مدنی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان سانو محبت دا ول دسدا ہے کہ نفرت دا
قرآن بھی محبت والا، نبی دا فرمان بھی محبت والا. اے مولوی ایک دوے دے کولوں لنگدے نے انج ویندے نے جویں کوئی کھوری سڈا نہیں ویندا وے کون جاندا پیا. دعا کرو اللہ سانو مولویاں نوں ایک دوے دے نال پیار کرن دی توفیق عطا فرمائے. آمین کہہ دیو. آئیے لیبل جڑا مرضی لا لا، میں اہل سنت ہاں، میں بریلوی ہاں، میں دیوبندی ہاں، میں حنفی ہاں، میں شافعی ہاں، میں مالکی ہاں، میں حنبلی ہاں، میں سولوردی ہاں، میں اہل حدیث ہاں. لیبل جڑا مرضی لا لا، جب تک تو حدیث سے نہیں چلیں گا، سنت سے نہیں چلیں گا، تیری نجات ہو سکتی نہیں ہو سکتی. پتہ ہے نہ جنت دی ٹکٹ تو آڈے کولے، نہ جنت دی ٹکٹ میرے کولے. جنت دی ٹکٹ کنوں ملے گی؟ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول. جڑا اللہ اور اللہ دے رسول دی پیروی کرے گا انہوں جنت مل جائے گی. جڑا انکار کرے گا وہ جہنم نو جائے گا. جڑا تابعداری کرے گا جنت نو جائے گا. کو میری گل دی سمجھ آئی کہ نہیں؟ آئیے سنیے. مومن مولوی تے مجرم مولوی. مجرم مولوی نے شر پسندی کر کے سپیکراں تے پابندی لوائی. گھراں چوں قرآن دی آواز نہیں جاندی. ساڈے گھراں دے گھر بے آباد، یعنی دین تو بے آباد ہو گئے نے. علماء کرام دی جماعت اسٹیج تے جلوہ فروز نے. تسی بھی پڑھے لکھے حضرات بیٹھے ہو. اللہ دی قسم ہے میں جڑی گل کر جڑی وجہ تو میرے بھراواں نے میرا بائیکاٹ کیتا ہویا ہے، اے تے حاجی صاحب دی محبت ہے نا جنہ بلایا ہے. لوگو محفل بھی انہاں دی ہوے، مسجد بھی انہاں دی ہوے تے وچ مولوی منظور اپنے مسلک دا پرچار کر رہا ہوے، کیڈی چنگی گل ہے، کیڈی چنگی گل ہے. جاؤ کہ بلا انہاں دی محفل وچ تانوں پتہ لگ جائے. جان والا بھی مول اوے اللہ چاہے کسے ان پڑھ تو کم لے لوے، اللہ نہ چاہے کسے شیخ الحدیث تو بھی نہ لوے. یہ اللہ دی مرضیاں نے نا. میں کوئی عالم دین نہیں. میں نو 21 سال ہو گئے نے اہل حدیث ہویا. میرے دل وچ کسے واسطے نفرت نہیں. میں محبت نہ لوکاں دے دلاں دے وچ وڑ جانا. وجہ کی ہے؟ ہر انہاں دے جنازے وچ جانا، ہر اتھے جا کے ستھر تے بہ کے 10 منٹ نبی دا فرمان بیان کیتا، 10 منٹ اللہ دا قرآن بیان کیتا. اسے وجہ تو انہوں آنے دے اندر جا کے ویکھ لو. شیخ بلال صاحب میرے کول میری محفل تے جیڑی سالانہ محفل ہے الحمدللہ شان اہل بیت عظمت مصطفیٰ، اے محفل ہوندی ہے سال بعد. اور علاقے دے سارے بریلوی، علاقے دے دیوبندی، علاقے دے شیعہ منظر ویکھ کے آئے نے. بلال صاحب انہاں تو پوچھو، حاجی راشد صاحب انہاں تو پوچھو، بلکہ انہاں دے والد صاحب بھی حاجی صاحب بھی گئے سن. کتنا مجمع ہے. وجہ کی ہے؟ محبت نہ لوکاں دے دلاں چ وڑ جاؤ، انہاں نوں سمجھاؤ اے اللہ دا قرآن ہے، اے نبی دا فرمان ہے. ایک گل ہو رہے پاویں لگے تانوں غصہ، پاویں مینوں ایتھے دوبارہ سدیا جے یا نہ سدیا جے، حق بات کا اعلان سرے دار کریں گے. ہے یہ جرم تو یہ جرم 100 بار کریں گے. دعا کرو اللہ سانو مولویاں نو اپنی رضا شامل کرنے دی توفیق عطا فرمائے. اللہ دی قسمیں اللہ قلیلہ کچھ میرے جماعت دے مولوی نے کچھ تبلیغ کرن لگیاں پہلے ڈیمانڈ پہلے پیسے مکاؤندے نے. ہاتھ جوڑ کے انہوں نے عرض کرنا چاہنا حوض کوثر تو پانی نہیں جے پینا. میرے محبوب نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے میرے دین دے مبلغ آؤں گے میں انہوں نے اپنے بک نال پانی پلاواں گا. میرے دوستو کیا میرے محبوب دا فرمان نہیں؟ صحابہ پوچھدے نے سونے کون خوش نصیب ہون گے؟ محبوب فرماندے نے میرے دین دے مبلغ ہون گے جنہاں نے قرآن میں سنایا تے اللہ دی رضا واسطے، نبی دا فرمان میں سنایا تے اللہ دی رضا واسطے. اللہ دی قسم ہے مینوں 21 سال ہو گئے نے جیب وچ روپیہ بھی نہیں سی، مینوں مالک دتی جا رہا ہے، روزانہ تازی روزی دے رہا ہے. وجہ کی ہے؟ اج تک اے قرآن میرے ہاتھ چھے نہ کدے کسے نہ مکایا ہے، نہ کدے کسے تو منگے ہے. اللہ دی رضا واسطے سفر کرو. تبلیغ دا سلسلہ ادو دا رک گیا ہے. دکھ دیاں گلاں نے جدوں دے میرے بھراواں نے پیسے مکاونے شروع کر دیتے بھاویں لگے تانوں غصہ. آئیے سنیے ذرا رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول. اینی شان والا نبی، اینے مقام والا نبی اس واسطے اعلان کردہ رہنا ہے کوئی جل دے تے جلے میں جلاواں گا، میں تے رتبے حضور دے سناواں گا.
نہ بولے تے تیری قسمت ہو کوئی جل دے تے جلے میں جلاواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا نبی دے صحابہ سارے نبی جی دے یار نے نبی دے صحابہ سارے نبی دے یار نے صحابہ سارے کر دے پیار نے صحابہ سارے ہو کر دے پیار نے ہو جنوں دسدا نہیں انہوں میں وکھاواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا کہہ دیو یہ نشان والا نبی آئیے میرے نبی دا فرمان سن لو میرے دوستو میرے آقا علیہ السلام فرمان دینے جیڑا بندہ رشتہ داری توڑ دائے جیڑا بندہ رشتہ داراں چ لڑائی پاؤندائے بلا وجہ لڑائی پاؤندائے میرے آقا فرمان دینے او بندہ میرا امتی نہیں میں پوچھنا چاہنا حاجی صاحب میں پوچھنا چاہنا نمازی صاحب میرے نبی فرما رہے نے جیڑا رشتہ داری توڑ دائے او میرا امتی نہیں کنے دسنا تو انہوں میں تے ایک طالب علم جیا بندہ وال برابر بھی میرے کو علم نہیں تیری نمازاں تیرے صدقے تیری خیرات تیرے جمعے تیری حج تیری زکات دوسری حدیث محبوب علیہ السلام فرماندے نے جیڑا بندہ رشتہ داری دا خیال کردہ ہے کوئی چپیڑ بھی مارے کوئی گل نہیں یار ہین تے رشتہ دار نہ بھول ہو گئی ہے کسے غلط فہمی دی وجہ تو ہو گیا ہے کوئی بیٹی نو طلاق بھی دے کوئی گل نہیں یار میرے نصیباں چ اس طرح ہیں تے ساڈے رشتہ دار کوئی پرچہ بھی کراوے کوئی گل نہیں کوئی گال بھی کڈے کوئی گل نہیں ہیں تے ساڈے رشتہ دار میرے آقا فرماندے نے صلی اللہ علیہ وسلم جیڑا بندہ رشتہ داری دا خیال کردہ ہے برادری دا خیال کردہ ہے وہ بندے دی اللہ زندگی بھی ودا دیندا ہے یعنی اللہ دے مال چ بھی برکت پا دیندا اللہ دی جان چ بھی برکت پا دیندا لیکن ایتھے کی ہے بھرا نہ لڑیا ہے پتر پیو نہ لڑیا ہے چاچا پتیجے نہ لڑیا ہے لڑے نے کہ نہیں آج تکر کسے نے دسے ہی نہیں تیریاں نمازاں تیرے روزے تیرے صدقے تیری خیرات کتھے گئی ادنا ملدی جلدی ایک اور حدیث میرے آقا علیہ السلام این کر کے مسجد دے اندر تشریف فرمانے میرے آقا علیہ السلام فرمان دینے میرے پیارے صحابیو اگر کسی نے جنتی ویکھنا ہے تے اے میرا صحابی ویکھ لو مسجد نبوی دے اندر داخل ہون لگ گئے میرے نبی نے فرمائے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ او صحابی دے مہمان بن جاندے نے ایک دن گزاریا دو گزارے تین گزارے آخر پوچھن تے مجبور ہو گئے آندے نے میرے بھائی جی میں نماز تو پڑھیے اوویں میں پڑھیے جویں صدقہ تو کیتا ہے اوویں میں کیتا ہے جویں بیمار دی تیمارداری تو کیتی ہے اوویں میں کیتی ہے آخر وجہ کی ہے او کیڑا ایسا عمل ہے جدے کرن دے نال میرے نبی نے تینوں جنتی آکھے آئے عرض کر دینے پیارے عبداللہ دسنا نہیں سی کیونکہ میرا تے میرے مالک دا معاملہ ہے میں دسنا نہیں سی لیکن تو سباپ دا بیٹا ہے جنوں میرے نبی نے منگ کے لیا تو سباپ دا بیٹا ہے جیڑا مشورہ زمین تے دین دے قرآن اللہ سمانا تو اتار دین دے دسنا نہیں سی تینوں دس دینا لوگوں کی دا بیٹا ہے حضرت عمر دا بیٹا ہے حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ جدو حضرت عمر دا نام آئے میرے تو رہا نہیں جا رہا عمر دے نام تو ڈرن کفر دیاں کل ذاتا عمر ہے عمر دیاں کیا باتا عمر ہے عمر دیاں سارے نہیں بول دے عمر ہے عمر دیاں کیا باتاں بزنس کر مزدوری باویں کھوکھالا نبی دے سے آبادا ہر تھان تے ہو کالا اللہ خیر چکر سی پوسی برکاتاں عمر ہے عمر دیاں کیا باتاں عمر ہے عمر دیاں کیا باتاں پتر حلالی ماواں دے جان فدا کر دن چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دن ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ
पुत्र हलाली मावां दे जान फिदा कर देन, चंगियां नस्लां वाले उमर दा हया कर देन। उमर नू नहीं पहचानिया काले खंडरा ता, उमर उमर है उमर उमर दियां क्या बातां, उमर उमर है उमर उमर दियां क्या बातां। इब्ने खताब जो बोलन लई लब खोलदा ए, बन वेंदा कुरान उमर जद बोलदा ए। या अय्युहन नबियो कुल्ली अज़वाजिका व बनातिका व निसाइल मोमिनीन। इब्ने खताब जो बोलन लई लब खोलदा ए, बन वेंदा कुरान उमर जद बोलदा ए। पढ़ के वेख बुखारी तिरमिज़ी मिशकाता, उमर उमर है उमर उमर दियां क्या बातां। कहने लगा मेरे भाई तेनू दस देना, मैं जदों रात सौना वा ना, सुनो फैसलाबादियो, मैं जदों रात सौना वा ना, सौण तो पहले ना मैं ना या अल्लाह सारे दिन च किसी ने मैनू चपेड़ मारी होंदी है, किसी ने मैनू गाल कड्ढी होंदी है, किसी ने मैनू मंदा बोलिया होंदा है, अल्लाह तेरी रज़ा वास्ते मैं तेरे बंदिਆਂ ਨੂੰ माफ़ कर छड़िया। आसमाना तो आवाज़ आई जबरील जी रब्बे जलील जाओ मेरे महबूब नू ऐलान कर दो जल्दी जाओ, ए जिहड़ा मस्जिद दाखिल हो रहा है ना इन्हें मेरी रज़ा वास्ते मेरे बंदिਆਂ ਨੂੰ माफ़ किया है, मैं इनू माफ़ करके जन्नत दे छड्डीए। दुआ करो अल्लाह सानू माफ़ करन दी तौफीक अता फरमाए। हुण जिहड़ी मैं अगली गल करन लगा, साहिब हसीयत हज़ारां करोड़ां दे मालक जिहड़े बैठे हो, जिहड़े आंदे ना मेरे दिल दा मसला है, मैनू शुगर दा मसला है, मैनू हैपाटाइटिस है, मेरे गुर्दियां दा मसला है, मेरे गोडियां दा मसला है, मेरे सिर च पीड़ रहिंदी है, आइए मेरा आज़मूदा नुक्सा नोट कर लो। अल्लाह दी कसमें ये तुहाडे बड़ा ही फायदेमंद है, बड़े ही काम आएगा। किवें जदों दा असीं गरीब भैणां भरावां गरीब रिश्तेदारां नूं छड्ड दिता है, उदों दी बीमारियां ने तेरे जिस्म च घर कर लिया है। जाओ जेड़े आंदे ने कि साडे जिस्म चों बीमारियां खत्म नहीं होंदियां, जाओ अपनी दौलत विचों कुछ हिस्सा अपने गरीब रिश्तेदारां ते खर्च कर, एक महीना उन्हां दी खिदमत कर। अल्लाह दी कसमें तू खिदमत उन्हां दी करनी है, तेरे जिस्म चों बीमारियां अल्लाह खत्म कर देवेगा। लेकिन करे कौन? कौन करे? दौलत दी हिरस ऐसी है, एवें ते नहीं मौलाना साहब फरमांदे सन ओ दुनिया दी दौलत मुकदी मुकदी ते ओढ़क नू मुक जावे, साडी दौलत नबी मुहम्मद जो जन्नत नू ले जावे। पर आखे कौन? दसे कौन? कौन दसे? मेरे दोस्तों मैं जिस बात का ऐलान करना चाहना, साडा नबी केड़ा है? आइए सुनिए, जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका मदनी दा हर यार बड़ा सोना, सिद्दीक़ उमर उस्मान कररार बड़ा सोना। और कह दो जे सुनना चाहते उच्ची कह दो सुभान अल्लाह। मेरे आका मदनी दा हर यार बड़ा सोना, सिद्दीक़ उमर उस्मान कररार बड़ा सोना। जदों रात हिजरत दी आवे एक यार नू यार जगावे, नाले मोढियां उते चावे विच गार दे डेरे लावे। कह दियो कह दियो नाले मोढियां उते चावे विच गार दे डेरे लावे। ओ गार बड़ी सोहनी ओ प्यार बड़ा सोहना, सिद्दीक़ उमर उस्मान कररार बड़ा सोहना। मेरे आका मदनी दा
ہر یار بڑا سونا صدیق عمر عثمان کرار بڑا سونا بہو تنگ ابلیس دے بال بس حال کولو بے حال پاکاں دے رتبے کمال ستے اج بھی حضور دے نال نہ بولے تے تیری قسمت پیار محبت نال دعوت دینا چاہنا کیوں نہ اعلان کر دیواں بہو تنگ ابلیس دے بال بس حال کولو بے حال پاکاں دے رتبے کمال ستے اج بھی حضور دے نال او مزار بڑا سونا او پیار بڑا سونا صدیق عمر عثمان کرار بڑا سونا میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا صدیق عمر عثمان کرار بڑا سونا توجہ طلب جملہ کیا شان ہے اللہ اللہ دیتا یا کایاب مسلح کہہ دیو کیا شان ہے اللہ اللہ دیتا یا کایاب مسلح میرے پیر علی وی واللہ ہے پھڑیا صدیق دا پلہ میرے پیر علی وی واللہ ہے پھڑیا صدیق دا پلہ ہے درد اطاعت دا گلہار بڑا سونا ہے درد اطاعت دا گلہار بڑا سونا صدیق عمر عثمان کرار بڑا سونا میرے آقا مدنی دا ہر یار بڑا سونا جنہ دا یقین ہے کہ ہر یار سونا ہے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ پھر سنو آخر تے میرے بھائی ایوب صابر صاحب میں بڑیاں دے الحمدللہ 70 قوالی جنہ دا جواب لکھیا پہلے 30 دا پھر 40 دا ہن 70 قوالی جنہ دا جواب لکھیا لیکن آئیے میں اپریشن کر دیا رہنا ہے انشاءاللہ شرک نے دھجیاں اڈان دیا رہنا ہے توحید نو سنا دیا رہنا ہے انہیں تو لکھیا نا آخری شیر سنا دے میں کہ بس کر دے جڑے جڑے سننا چاہتے ہیں تو کھڑا کر کے کہہ دو سبحان اللہ پاجی گل سنو حاجی صاحب غور کرنا انہیں تو بڑا لکھیا ہے گڈی آ گئی لین میاں وچ بیٹھے حسن حسین میاں میرے نبی دے دل دا چین میاں پڑھ لا الہ میں پھر جواب دیتا 2 شعر پڑھاں گا اجازت چاہواں گا آئیے نوٹ کرنا ذرا ویڈیو والے این کر کے پیار نال لوکاں دے دلاں تک لوکاں دے کناں تک ایک گل پہنچانی چاہی دیئے کیوں نہ اعلان کر دیواں جیڑے بیت اللہ وچ جان دے نے اور کہہ دیو اور میں کھڑا آگا اچھی کہہ دیو سننا چاہتے ہو تو کھڑا کر کے کہہ دیو جیڑے بیت اللہ وچ جاندے نے منہ منگیاں مرادا پاندے نے منہ منگیاں مرادا پاندے نے اوتے چولیاں بھر بھر آندے نے پڑھ لا الہ اس علاقے نو پتہ لگ جائے افضل ذکر کرنے والے بھی بیٹھے نے نبی دے غلام بھی بیٹھے نے پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ یا اللہ جیڑا ہوڑی بولے انہوں کی راچیوں واپس کر لیں جیڑا اونچی بولے انہوں مکے مدینے لے جاویں پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ گڈی ٹر پئی شہر مدینے نو گڈی ٹر پئی شہر مدینے نو دل کر دے اوتھے جینے نو نالے زم زم پانی پینے نو پڑھو لا
انشاءاللہ کدے پھر موقع ملے تو حاضر ہوں گے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔